شان عمر شروع کرتے ہیں, سنیں گے انشاءاللہ. بالکل نیا کلام ہے, زیرو میٹر ڈبا پہ ڈبا. آج تمہیں سارے کلام ہی ڈبا پیک سنانے ان شاء اللہ. ہاں لیکن شرط ہے پہلی گال پہ سبحان اللہ کہو گے انشاءاللہ. ہاں اسا لوگ غلام صحابہ دے اسا عمر نو پیر منے دے. ہاں پیر بھائی اے بلکہ سر والے وچ یاد کران گے, میں پڑھدا. اسا لوگ غلام صحابہ دے اسا عمر نو پیر منے دے. ہاں اس دین دی شان بدھائیے تاں اس دی شان سنے دے. ہاں اسا لوگ غلام صحابہ دے اسا عمر نو پیر منے دے. ہاں اس دین دی شان ودھائیے تاں اس دی شان سنے دے. ہاں اسا عمر دا نام ثواب سمجھ کے لکھے دے. ہاں الوے دے. ہاں اسا عمر دا نام ثواب سمجھ کے لکھے دے. ہاں الوے دے. ہاں ساڈی نسبت پیر عمر نال اس گل تے فخر کریں دے. ہاں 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 اسا آل دے نوکر. ہاں اسا آل دے نوکر. ہاں عمر نو منن والے ہر بال دے نوکر. ہاں عمر نو منن والے ہر بال دے نوکر. بھئی یہ جو بچے بیٹھے ہیں بچے ہاتھ اٹھا کے کہیں گے اسا آل دے نوکر. ہاں اسا آل دے نوکر. ہاں عمر نو منن والے ہر بال دے نوکر. ہاں عمر نو منن والے ہر بال دے نوکر. ہاں آگے پڑھوں گا نہیں ہے ڈبا پیک کے نہیں ہے نا ڈبا پیک. ہوں اگلا اگلا ورکا کھولا کھولا مخلص صاحب اگلا ورکا سننا ذرا. ہاں جے عمر دی شان دا مول تکنا ہی بن جے عمر دی شان دا مول تکنا ہی بن ویکھ نظارے روزے تے. دلیل کے ساتھ دلیل کے ساتھ جے عمر دی شان دا مول تکنا بنج ویکھ نظارے روزے تے. ایک چندری ہے سونا روزے تے دو نال ستارے روزے نال ستارے روزے تے دو نال ستارے روزے تے. مخلص کائنات کھڑی ہے تنگ اٹھا ہم عشق دے نارے روزے تے ہم عشق دے نارے روزے تے. پے چل دل کفر دے سینے تے تقدیر دے آرے روزے تے تقدیر دے آرے روزے تے. شیر ختم ہو تو ہاتھ اٹھانا. اسلام دا شیر عمر اسلام دا شیر عمر کفر دیاں کل قومیں کو ہے کلا ڈھیر عمر کفر دیاں کل قومیں کو کلا ڈھیر عمر. ہاں کلا ڈھیر عمر. سبحان اللہ. ابھی نہ کہیں ویڈیو دیکھ کے ضرور کہیں گے شیر اتنا بڑا سنا رہا ہوں. ہاں جیندی کل کائنات دیوانی ہے اون مومن پیر عمر آدھے مومن پیر عمر آدھے جیندی عدل دا کوئی ناسانی ہے اون مومن پیر عمر آدھے اون مومن پیر عمر آدھے جیندی کعبہ خاص نشانی ہے اون مومن پیر عمر آدھے. ہاتھ اٹھانا. جیندے خچ نال چلتا پانی اون مومن پیر عمر آدن مومن پیر عمر آدن. اگر تساں نہ بولے نا تے میں ایتھوں ہی کلام چینج کر دینا ہے. حق والے ٹھرتے ہیں اگر بل کسرے تو انشاءاللہ داد دے گا. حق والے ٹھرتے ہیں حق والے ٹھرتے ہیں کوفے دے منافق ہیں جڑے عمر تو سڑ دے ہیں کوفے دے منافق ہیں جڑے عمر تو سڑ دے ہیں اوے کوفے دے منافق ہیں جڑے عمر تو سڑ دے ہیں. ہائے ہائے شیر سننا. ساڈا عشق عمر ساڈا پیار عمر ساڈے کول عمر اقرار عمر
ابو بکر عمر فاروق عمر عثمان عمر کرار عمر عثمان عمر کرار عمر حضرت جی مجھے دیکھنا صدیق دے بعد خلافت دا معیار عمر حقدار عمر حقدار عمر ہائے ہائے جنو رب تو رو رو منگے آئے جنو رب تو رو رو منگے آئے کل نبیاں دے سردار عمر کل نبیاں دے سردار ہے عزت مہابایا ہے عزت مہابایا سائیں دی دعاواں دا بہو سونا جواب آیا سائیں دی دعاواں دا بہو سونا جواب آیا دیکھنا دوستو مجھے دیکھنا جے دور حکومتیاں اجلی کائنات مثالاں دیندی اے جیندہ حکم زمین منیں دی آواز ہوا پہنچیں دی جیندہ سوچ سکر دیا تائیدہ خود رب دی ذات کریں دی اس عمر کا سن کے نہ سونا کیوں نسل سبا بھجویں دی کیوں نسل سبا بھجویں دی کوئی دال چکالا اے کوئی دال چکالا اے اچھا کیا کوئی ڈال چکالا ہے یا نصبی خرابی یا دل تے تالا ہے یا دل تے تالا ہے آخری شعر ہے اور جو اس شعر پہ نہ بولا میں سمجھوں گا وہ بندہ گھبرانے والا ہے ڈرنے والا ہے جیندے منہ تے پئی پھٹکار ہوئے او سمجھی عمر دا دشمن ہے پچھا لو گے پکی گل جیندے منہ تے پئی پھٹکار ہوئے او سمجھی عمر دا دشمن ہے جیندہ پیشہ پیش پھٹکار ہوئے او سمجھی عمر دا دشمن ہے او سمجھی عمر دا دشمن ہے بدکار ہوئے سمجھی عمر دا دشمن ہے جیڑا لانت دا حقدار ہوئے او سمجھی عمر دا دشمن ہے او سمجھی عمر دا دشمن ہے ایمان دا مسئلہ ہے حضرت ایمان دا مسئلہ ہے عمر نصیب دی ذات دا نہیں قرآن دا مسئلہ ہے قرآن دا مسئلہ ہے قرآن دا مسئلہ ہے قرآن دا مسئلہ ہے جن کا ایمان تازہ ہوا ہے کہے سبحان اللہ